اپنے بیٹھنے کا ثبوت دیں اور ذوق و شوق کے ساتھ حضور کی بارگاہ میں جھوم جو قدر و سلام کا نذرانہ پیش کریں مل کے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ باواز بلند پڑھو، صلی اللہ علیک و آلک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ وسدے گھر نوں مار کے جندیرے، اتے سید ٹریا نگینا۔ وسدے گھر نوں مار کے جندیرے، وسدے گھر نوں مار کے جندیرے، اتے سید ٹریا نگینا۔ ٹردا تے نالے مڑ مڑ ویکھے، نانے پاک دا شہر مدینہ۔ ٹردا تے نالے مڑ مڑ ویکھے، نانے پاک دا شہر مدینہ۔ ایک پاسوں لگی تاج سجنے، دشمن خیوی کمینا۔ ناصر ظلم یزیدی سن سن، ہویا ٹکڑے ٹکڑے سینا۔ ناصر ظلم یزیدی سن سن، ہویا ٹکڑے ٹکڑے سینا۔ حلق اصغر دا چیر گیا سی، تے جڑا حرمل ماریا تیرے، سید پڑیا الحمدللہ۔ اتوں چلیا خونی نیرے، پر دین نانے دا کیان بچایا، شاہ بدل دتی تقدیرے۔ انج نہیں ناصر واریا اجے تئیں، جویں زینب واریا ویرے۔ تو دو شعر بد کے پڑھ کے ہے، کیسی شان رب نے بنائی حسین دی، ہے کیسی شان رب نے بنائی حسین دی، ہے کیسی شان رب نے اے بنائی حسین دی۔ شان دے وچوں شان سوائی حسین دی، شان دے وچوں شان سوائی حسین دی۔ شعر سنیے، اس بال دے قرآن نوں اے سارے سی جان دے، اس بال دے قرآن نوں اے سارے سی جان دے۔ پھر بھی قدر نہ کوفیاں پائی حسین دی،
फिर भी कदर ना कूफिया पाई हुसैन दी है कैसी शान रब ने बनाई हुसैन दी। और हासिल कलाम शेर है कप छजे बाजू जालिमां ए गाजी अब्बास दे कप छजे बाजू जालिमां ए गाजी अब्बास दे ए पानी नू तरस दी रही जाई हुसैन दी पानी नू तरस दी रही जाई हुसैन दी। और मकता है सज्जन तेरी निजात दी ए जामिल निजात दी ए जामिल बतूलिए तू कर इश्क नाल मदहा सराई हुसैन दी है कैसी शान रब ने बनाई। नारा तकबीर।